اے بددیانت ان جلے ہو انہاں دیاں یاشیاں کون پوریاں کرے گا؟ مولی خادم کی تقریر پر تو پابندی ہے، یہ نہیں کر سکتا، تے قطری یا شہزادے ایتھے آ کے او شکار کر سکدے ہیں تے مسلماناں دیاں دھیاں دی عزت نال کھیل سکدے ہیں؟ ہاں جی، ان کو اجازت ہے، انہاں بدماشاں نوں بھیجو برما، قطری شہزادے ہون یا سعودی شہزادے، اسلام وچ تے شہزادیاں دا تصور ہی کوئی نہیں۔ ہاں اسلام وچ تے اسلام بن اسلام بن اسلام بن اسلام، اسلام تے اے وے جڑا محسوس بھی نہیں ہون دیندا کہ مدائن دا گورنر سلمان فارسی کھڑیا یا مزدور کھڑیا۔ ہاں جی اسلام تے ڈا ڈا ہے جی، قطری شہزادے آ رہے، کیڑی گل دے شہزادے؟ بدماشو انہاں کو پیسے لے کے اپنی مولانا، وہ تو میں بیان نہیں نہ کرتا جو کچھ اتو دی خبر آئی رحیم یار خان دی۔ ہاں جی وہ تو میں بیان کرنا، تو ویسے اسی سر شرم نال انہاں بدماشاں نوں تسی ایتھے اس واسطے لے آندے ہو، انہاں نوں ملک شام بھیجو، اتھے جا کے لڑو، ایتھے عیاشیاں کرن آئے بیٹھے ہو تسی؟ ہم مولوی خادم تقریر نہیں کر سکتا، کیوں جی؟ یہ کہندا محمد بن قاسم فرعون ہے، یہ کہندا محمود غزنوی فرعون ہے، یہ کہندا نور الدین زنگی فرعون ہے، یہ کہندا شہاب الدین غوری فرعون ہے، یہ کہندا اسلام تخت تے آنا ہے، کہندا نا نا نا، بہتر ہے کہ ان شیروں کو سکھا دے رمے آہو، باقی نہ رہے شیر کی شیری کا فسانہ، کرتے ہیں غلاموں کو غلامی پہ رضا مند، اور تاویل مسائل کو بناتے ہیں بہانہ۔ اقبال کہندا ہے نا غلاماں دا، ان غلاموں کا یہ مسلک ہے کہ ناقص ہے کتاب، جویں وہ جج بولیا کہندا ان غلاموں کا یہ مسلک ہے کہ ناقص ہے کتاب، سکھاتی نہیں مسلمان کو غلامی کے آداب۔ اور اقبال کہندا جانتا ہوں میں کہ یہ امت ہم تسی نہیں، جڑے میری تقریر سن لو نا، میری تقریر وہی بندہ سن سکتا جنہیں ماں دا پورا دودھ پیتا ہوئے، پکی بات، میں نو بلا بھی ہوئی سکتا، بالکل پکی بات ہے۔ مولوی خادم نے بولا توبہ توبہ توبہ، دسو یار ویل چیئر تے بندہ بیٹھے آتے گل وچ ہور ہے کہ نہیں؟ کیوں جی؟ ارس لاہور محاصر نہیں، ارس پنڈی محاصرہ لاہور، پیڑا ہور تے پھکیاں ہور گل وچ ہور، کیوں جی؟ ارس غازی ممتاز دا لاہور پنڈی ہوئے تے محاصرہ میری مسجد دا کیوں ہو گیا؟ ویل چیئر تے بیٹھے بندہ، ہاں گل وچ ہور جلے ہو، دودھ باویں 20 ٹن ہوے نا تے جاگ ایک چمچ ہی کافی ہوندی۔ واہ واہ واہ، ہاں جی ہن سمجھ آئی؟ تو ہاں جاگا زیادیاں نہیں ہوندی، جاگ ایک چمچ نہ بھی ٹن دودھ دہی بن ہی جاندا۔ ہاں ہن پتہ اینے اوتھے تقریر کر دتی تے نے پھر ڈی چوک چل پڑا، اے محمد عربی دے شعر نے تے کھڑونا ہی نہیں۔ ہاں جی اینا شعراں پھر چل پونا، اینے صرف جاگ لانی، او جاگ تو ڈر دین، کہندن ہوئے کہندہ ہوئے پھر محمود غزنوی آنا ہے، او کہندہ پھر حضور دے دین تخت ہوتے آنا ہے، او کہندہ جناب پھر بادشاہ جڑن، او جناب پھٹے ہوئے کپڑے پانگے تے پھر بادشاہ من دیاں دھیاں پیاز نہ روٹی کھان گیاں، پھر 8 صوبے جو زکاة واپس آ جائے گی، عمر بن عبدالعزیز دیاں دھیاں پیاز نہ روٹیاں کھان گیاں، عمر بن عبدالعزیز ایک کو سوٹ پا کے تے بادشاہی کرے گا، توبہ توبہ۔ یہ کہندہ پھر انجوڑا ہے، میں کہا میں نہیں کہندہ، کلندر لاہوری کہندہ ہے، کلندر لاہوری کہندا ہے کہ نکل کر سارا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا، اسلام قیصر و کسریٰ نو الٹا دیتا، نکل کر سارا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا، سنا ہے یہ قدسیوں سے میں نے کہ وہ شیر پھر ہوشیار ہوگا۔ سبسکرائب کیجئے ہمارے چینل اور دبائیے بیل کا آئیکن تاکہ آپ کو ریگولر نوٹیفیکیشن اپڈیٹس مل سکیں۔